مجلس پاک دی قبولیت واسطے صلوات۔ بیمار مومنین مومنات دی صحت واسطے صلوات۔ سرکار حجت پاک دی سلامتی واسطے صلوات۔ اپنے وارث دے بہت جلد ظہور واسطے صلوات۔ بانیان مجلس دے مرحومین واسطے فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد۔ بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد۔ بے رزق رزق دے، بے اولادن اولاد دے، بے ایمانن ایمان دے، بے روزگارن روزگار عطا فرما، حاضری نوکری قبول فرما، حاضرین دا ٹرایا قبول فرما، جگہ مجلس پاک چ گزریا سارا وقت عبادت شامل فرما، ذکر پاک دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما، میرا اللہ محبت اہل بیت عطا فرما، معرفت محمد و اہل بیت محمد عطا فرما، میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما، بانیان مجلس دے، حاضرین مجلس دے، رزق اولاد خیر و برکت عطا فرما، دکھاں تکلیفاں مصیبتاں فاتاں پریشانیاں تو محفوظ فرما، وارث دا جلد ظہور فرما، یا رب محمد آل محمد صلی علی محمد آل محمد واجل فرجا آل محمد۔ بہت سونی صلوات پڑھ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین۔ سہنی صلوات۔ شفیع المذنبین وخاتم النبیین بالقاسم محمد۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ نبی دی ذات صلوات۔ والصلاة والسلام علی وصیہ ووزیرہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولی ذات صلوات۔ والصلاة والسلام علی
جلیلۃ المخدومۃ المظلومۃ المحرومہ تے انحق میراث ابیہا سیدۃ نساء العالمین بڑے ادب نال صلوات اللہ تے قالت صبت علیہ مصائب لو انہا صبت الایام سرنا لیا بابا دیر ہو گئی کوئی لفظ فالتو نہیں، پہلی لفظ مجلس تھے زخمی جگار محمد دا بیا قتل خدیجہ تھئیے اور دروازے ہیٹھ بطول جدا بہت دیر تڑپ دی دروازے ہیٹھ دروازے ہیٹھ بطول جدا بہت دیر تڑپ دی بسم اللہ کرا دروازے ہیٹھ بطول جدا بہت دیر تڑپ دی رہی میرے نال آمڑ ہے سنبھل کے سننا ہے آرام نال سننا ہے ڈٹھا چپ حیدر چپ حیدر نبیان دے منہ چوں گل نکل بے ساختہ گئی ہے او خدمت پاک محمد دے عمران کو مہنگی بسم اللہ کرا اپنی مرضی نال نہیں پڑھیا بانی مجلس تے حکم دی تمیل اچ پہلا لفظ پڑھیا ہے دوجا لفظ میں اونج پڑھا جی میں نے پڑھنا چاہی دے میرے نال آمڑا ہے نیاز حسین تسی تھوڑا روئے ہو محمد دی مدینے دیا گلیاں وچ رون دی آئی ہائے ہائے کیویلے نبی پاک دی پاک قبر تیا کیا دیا تیرا کفن بھی میلا نہیں ہویا میں مک گئیاں رو رو کے حق منگے آئے تیرے امتیاں تو میں سائلہ وانگ کھلو کے میری سائلات یہ کیتی حاکم سناد دی بے ادبی ماتم ثواب ہے اور حوصلہ کدی بھی نہ رو میں ایڈا سوڑا رو مانا او میرے کولو قصداں کھو کے انج سمجھ حسین دی مقتل وچوں میں والا یا فارغ
ہاتھ نہ بنو میرے بزرگو تیسرا وین سناون لگا توقع تو سونی مکان ہے بہت وڈی مکان ہے پہلا قتل بطول دا قتل ہائے ہائے میرے نال آونا ہے سادات دی بستی ہے دوسری گل میں انہاں بندیاں نال کرن لگا جنہاں نو پتہ ہے جس دا نام زہرا ہے بڑی امیر ماں دی دھی ہے اس ویلے استیمان نو وڈا امیر بندہ زمانے تے ہور کوئی نہ ہون میرے نال آملے نیاز حسین کل مال خدیجہ کبرا دا تھی صرف اسلام تے گیا اور سرمایہ کل ابو طالب دا دین تے لگدا بیٹھیں میں پیا آدھا اکو دی آئی دعا ویڑیا دی صدقے ہوما او یکو کیا عوضانا دسو مر دیا توڑی سین میڈیدہ کیوں ہاتھ پاسے جواب دیو مسلمانوں کیڑی مرض نال ٹری حسن تے حسین کیوں ہاتھ پاسے تے بہت سونے مکان بہت سونا پرسا بہت سونی مجلس رومن والیاں دے گھر آباد ہوئے رومن والیاں دی نسل آباد ہوئے رومن والیاں دے ویڑے وسے رومن والیاں دی اولاد دی زندگی ہوئے رومن والے اس پاک غم دے سوا دنیا دے کسے غم میں چنا رومن رومن والیاں دے اپنے شہر اپنی بستیاں اپنی امام بارگاہ ہوئے جتھے ننو رومن تو روکے کوئی نہیں میرے بزرگوں سکیاں ویران دیاں لاشاں تو بھیڑی چپ کر کے شام ٹر دے نوجوان نسل ہر ویلے یاد رکھو پتران دیاں لاشاں تے ماما نو کسے رومن نہیں دیتا کربلا ماما دے سامنے پتر مارے میں تے شام اچ پتر دے سامنے ماما مار چھوڑ میرے بزرگوں کوئی حل نہیں مسئلے دا کوئی حل ہے ساڑھا وارث آوے ساڑھا امام آوے ساڑھیاں بے گناہ لاشاں دا جلدی تو جلدی حساب ہو اس واسطے جو موئیاں نہیں ماریاں گئیاں نے رسول دیاں دیاں بھاویں قرآن میرے سر تے رکھ لو قتل ہوئیاں نے محمد دیاں دیاں ماں نو مدینے میں روا روا کے ماریا نے دھینو شام دے راما میں تڑپا دے جیڑا شیعہ کچھ نہیں کر سکتا پاکاں واسطے نہ مجلس کرا سکتا ہے نہ مجلس بیچارہ آ سکتا ہے مٹی تے بے کے اے تے آکھ سکتا ہے نا مالک مدت گزر گئی بے وارثہ وانگو مٹیاں تے بے کے رو رہے ہیں یتیمہ وانگو زندگی گزار رہے ہیں دادی پاک دی لٹی ہوئی چادر دا واسطہ ہی ہون دیر نہ لا ایڈے سونے پاک ماحول جڑے تسی دعا منگ دے ہو نا ہو سکتا ہے کسے بچے دی آواز سن لوے یا پردہ داراں وچوں کسے میری ماں دی آواز سن لوے کوک فریاد سن لوے تے وقت ظہور قریب ہو جاوے
مسئلے دا کوئی حل نہیں رہا۔ تے جے تسی یاد کردے کردے اس زمانے تو چلے بھی گئے نا تے کولو والا لے آؤں تھوڑی قبر تے آ کے زہرا دا پتر آگ سی اٹھ تو میں نے یاد کردہ رہے ہیں میں آ گیا۔ بسم اللہ کرم۔ تو میرے بزرگوں ایک لمحہ بھی اپنے مالک نو نہ بھولو۔ جی میں جناب دی دعا وچ خلوص آندا ویسی نا مولی صاحب وقت ظہور قریب ہوندا ویسی تے جے باقی لوگاں دی طرح شیعہ بھی بطول دے پتر نو بھول گئے تے پھر اس کس واسطے آوے؟ پھر جڑا بلاسی اس واسطے آسی۔ اس واسطے ضرور اپنے مالک نے یاد کرو۔ اللہ بانیان مجلس دے رزق اولاد خیر و برکت عطا فرماوے، ذکر دا صدقہ اس بستی نو میرا مالک آباد فرماوے، دور نزدیک تو جڑے تو سٹو رائے ہو مالک تھوڑی نسلانو ذکر پاک نصیب فرما۔ ہون تک میں جتنا پڑھے مولی صاحب میں گھنٹے نہیں پڑھتا، میں مجلس پڑھتا۔ یہ پاکا میرے تے کرم کیتا تے میری ہدایت فرما دیتی جس نو میں مجلس سمجھ سکیا نا میں او جناب دی بارگاہ وچ پیش کرنا۔ میں فضولیات نہیں، توبہ۔ میں ڈر گیا میں کتھے کھلوتا، میری ڈیوٹی کیا۔ او بندہ تھوڑا پڑھیا ہوئے اس نو بھی میں سنا لینا، بہت پڑھیا ہوئے اس واسطے بھی میں مجلس سنا سکنا۔ دیکھنا میرے پاسے ہون تک میں جتنا پڑھیا ہے میں اے آکھیا محمد دے بعد محمد دی کلی دھی مسلمانہ دے دربار 3-4 گھنٹے کھلوتی رہی۔ اوہو یہ تو سارے سنے ہیں جی۔ کتنے گھنٹے کھلوتی رہی؟ کسے بندے میرے کو نہیں پوچھا جائے گا مباس نامناسب ماحول کسے شریف زادی دا ایک لمحہ گزارنا بڑا مشکل ہوندہ ہے۔ 3-4 گھنٹے دربار کے ہوندہ رہے اگر کو پوچھے تو اس نے میں دساں ہس دے رہے نے مسلمان تے روندی رہی ہے زہرا۔ آئے میں صدقے سودے تو ہو چکے تھے دستار مصطفیٰ کے، زہرا تیری ردا بھی امت نے بیچ ڈالی۔ میرے نال آمنا ہے جی نیاز حسین۔ بلاخر تریجے یا چوتھے گھنٹے دے بعد شہزادی پاک نے دربار خلافت میرے بزرگوں کلام فرمایا میں نے سنجھان میں تیرے نبی دی دھیاں۔ ایک تے سامنے بیٹھا ہویا ہا نا جڑا بالکل نال بیٹھا ہویا ہا وہ پہلے نالو دوجا اگے ود کے میری پاک سین دے پاسے دے کے آدھا زہرا ہون تو مدینے دی شہزادی نہیں بس ایک سوال لانا۔ ہائے نہیں کر دے، ہائے کریا کرو نا، ہائے درج ہوندی ہے تو میں بسم اللہ کرم۔ کیویں آئیے انداز کچھ مناسب نہ تھا، کیویں آئیے باب پاک دے پاک ہتھاں دے لکھی ہوئی ایک تحریر شہزادی پاک نے دربار خلافت پیش کی تھی۔ وہ جڑا دوجا بندہ بیٹھا ہویا ہا اس دیر نہ کی تھی محمد دے لکھے ہوئے نو پرزے کر کے مٹی تے گرا چھوڑے۔ بیٹھے ہو جی منہ تو کپڑا لاؤ جی، مجلس سے چاہو تو پھر غریبانو ضرور رو، شرما کے بندہ مجلس سے چو روے
جیڑا بی بی زینب تو وڈا عزتدار ہو، جس نو پتہ ہے نا 36 شہراں وچ روندی رہی بندہ کدی مجلس سے شرما کے مولوی صاحب تھوڑوں پڑھے لکھے بندے ہو زیادہ پتہ ہے پھر کیا ہویا ان آکھیا نبیان دی کوئی میراث نہیں ہوندی لکھیا ہویا خطبہ کتابہ میں جے تکلیف فرماؤ تے کدی چاہ کے پڑھو پاک سین نے خطبہ تلاوت فرمایا فرمایا فلاں نبی دا فلاں وارث فلاں نبی دا فلاں وارث فلاں نبی دا فلاں وارث تو کی میں آکھ دے نبیان دی کوئی میراث نہیں ہوندی مبلغ اعظم کروٹ جنت ہوئے کیسے خوبصورت لوگ آئے فرمایا ہاں نے 40 یا 42 آیتاں بی بی پاک نے اپنے حق دی دلیل دربار خلافت تلاوت فرمائیاں او جڑا نال بیٹھا ہویا ہاں میری پاک سین دے پاسے لے کے آدھا زہرا بھامیں تو سارا قرآن پڑھ چھوڑا ساں کوئی حق دے ونا کوئی گواہ کتنی مجبور ہوئے ماں تے پترہ دی قسم نہیں چاہیے جڑے ویلے حاکم آکھیا نا کوئی گواہ سجے کھبے پاسے دو میں لال آئے دو پترہ دے سر تے ہاتھ رکھیا دی میں نو حسن تے حسین دی قسم ہے اے میرے بابے دے ہتھا دے لکھی ہوئی تھے گواہ دا نام آیا اللہ جانے تسی سارے بندے مجلس تشریف فرماؤ ہے ہو یا نہیں میں نوکری پیش کرنی ہے تینوں پتہ ہی نہیں چلنا میں کیڑے ویلے نکل جاونا ہے تیرے بالکل قریب تو سننا آپ جیڑے ویلے نہ کیا نا کوئی گواہ ایک نسلی خادمہ دربار اچ موجود ہے تے جڑے ویلے محمد دینو لکھ کے پیا دیندہ ہاں اس ویلے بھی موجود آئی فدق دے گواہاں وچ بھی درجے نام ایمن غالباً جنوبی افریقہ نال استطلق ہے جیڑے ویلے حاکم آکھے نا کوئی گواہ تڑپ کے سامنے آکے آدھی ہے حیاء کاروئے سچی ہے بطول مالی نظر حسین شاہ صاحب جدوئے میں پڑھا تاکید نال میں اے پڑھدا ہونا فرمیندے ہوندے آئے محمد دی کلی دھی محمد دے بعد ترک مسلمانہ دے دربار چاہ جو گئی آئی حق نہ دیں دے ایک لمبی جی تاریخ ہی دے دیں دے زہرا کوئی اتنی دیر زندہ رہنا ایتھے بھی شاید پتہ ہو سی میری ذاکری دی ابتدا کروڑ سلام ہوئے قبلہ کعبہ آغا سردار علی جان 30 سال میرے انہاں دے کول گزر گئے اتنی شفقت میرے نال کریں دے آئے میں نے آج بھی یاد ہے میری ابتدا آئی تے ایک دن اپنے سنی باریش مریدان دے سامنے بیٹھ کے تے بی بی پاک دی دربار دی پیشی بیان فرما رہے آئے ہر کوئی رو رہا ہاں تے بار بار فرما رہے آئے کہ دساں بس کھڑی کھڑوتی دے سار دے وال چٹے ہو بیٹھو میرے بزرگوں جس بندے ساری زندگی رونا ہے سار چاہوے میرے پاسے دیکھے میرا بچپنا ہاں میں قدمہ تے ہاتھ لا کیا قبلہ بھلا 3-4 گھنٹے میں بھی کدی کوئی ضعیف ہویا ہے میں نے فرماما لگے جائے گا میں باس آجے تینو کہ پتہ ہے مسلمانہ دربار اچ زہرا نال گلہ ہی کوئی اس رنگ دیا کی دیا اے میں تے سیر دیوار چٹے نہیں رہو
قبر چما فقیر زیدی صاحب دی پھر انہاں تصدیق فرما دیتی انہاں فرمایا گئی ہے تے سر دیوال کالے آئے جنہاں واپس آئیے بالکل سفید ہو گیا اپنے مسلح تے آ کے چپ کر کے بہ گئی ہے کالے برکے وچوں جڑے والے چٹے وال ویکھے نا ملکہ شام قریب آ کے بڑے ادب تے احترام نال ہاتھ لا کے شہزادی پاک دی آواز یہ ضعیفہ نہیں پیچھے رہ گئے ضعیفہ ایتھے تے دھیاں ہو کے کدی اسی آپ نہیں بیٹھیاں تینوں پتہ جو نہیں ہے ساری ماں زہرا دا مصلح ہے اے محمد دی پاک دھی دا مصلح ہے تم مصلح تے بانے تے میرے مصلح تے بہ جائے ساری ماں دا مصلح ہے ایتھے تے اسی دھیاں ہو کے کدی آپ نہیں بیٹھیاں باواں ودھا کیا دیئے مینوں سجان میں خالی واللہ تیریاں نسل آباد میں نے مجلس سے جی آواز سجھانی ہے ملکہ شام ماں دے گالچ باہاں پا کیا دیئے اماں کے حال بنا لے آئی نہ رو کیا ہوئے جو حق نہیں ملیا دینو گل اللہ کیا دیئے حق نو نہیں پیرون دی او شبیر کو ہیندہ ماتم ثواب ہے او میں دیکھائیاں میں آج دربار وچالے او جیڑا رنگ دربار دا ویکھے آئے تیری چادر بچن ماتم کرو او تو رلنا ہے سوڑیاں گلیاں وچو او سجاد تے با کرنا لے او تیری وچ زندان دے قید لکھی زندان چ پورا آئے ہائے رومن دے ہو کدی بھی نہ روو ایڈا سونا رومن آ لے ہو کدی بھی نہ روو جدو روو پاکاں دے گا میں نوکر کھلوتا جی شبیر کو ہی دا میں دیکھائی سکیفے کٹھے زہرا دا پتر سکیفے کٹھے زہرا دا پتر اور میں آج دربار وچالے جیڑا رنگ دربار دا ویکھے آئے تیری چادر بچن اوئے ہوئے سار چاہو جڑا بندہ نہ رو سکتا ہوئے ہر بندے بیوی دا واسطہ میرے پاسے لکھنا ہے چادر دا نام آیا نا میرے بزرگوں حوصلے نہ جڑا شیعہ جمدہ ہے ساری زندگی روندہ ہے اجازت دیو میں اگلا لفظ آکھاں او تے رلنا ہے سوڑیاں گلیاں وچو او سجاد تے با کرنا لے تیری وچ زندان دے قید لکھی زندان چ پورا اوئے ہوئے اے بسم اللہ کرا اجازت دیو اگلا وین کرا سارے شامل ہو جی لفظ نہیں ساری مجلس ہے میری ساری زندگی دی کمائی ہے چادر دا نام آیا نا او کولو والا لے چادر دا نام آیا نا بڑی غیرت مند علی دی تھی ایک قدم ماں تو پچھا ہٹ کیا دیا ماں نا ساڑی چادر دیاں گلہ نہ کار کہندی جرت ہے کو ساڑی چادر دے پاسے ویکھے اما تیری یہ حالت اس واسطے ہوئی ہے تیرے پیو دا پتر جو کوئی نہیں اللہ واہ میں بسم اللہ کرا حوصلہ مالک سید دیوی اما میرے زمانے تو شازور پھرا
کہندی جرت ہے کوئی میری چادر دے پاسے دیکھے اس ویلے کلثوم نو بھی گل نہ لایا زینب نو بھی گل نہ لا کیا دیے ہووے ماں صدقے تکلیفات او میڈیاں پردیس نی دھیاں او 1400 میل دا پندھ کر سو جڈا نال پھرا دے آئے ماتم سوا ماتم سوا او تساں نکھڑ کے مرنا ہے ایک دوجی تو آئے آئے او نہ قبرہ ایک جا رہیاں او میں کو راہی آئے تلا دے سن آج پتھر چلیں دیا او میری پرزادار دھیا او میری عزتدار دھیا او میری پردیسی دھیا او میری بے کفن دھیا ہائے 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 کدی بھی نہ روو بس اتنا ہی میں پڑھ سکتا ہاں آج دی مجلس دو چار ہنجو جناب دیاں آ گئیاں بی بی شفاعت دی زامن بن گئی زندگی باقی ملاقات باقی آج دی مجلس میں اے نہیں پڑھدا جو محمد دے بعد جس دروازے تے آ کے نبی رکدا ہا اوتھے مسلمانہ آگ لائی سادات عظام میں اے بھی نہیں پڑھدا پاسا زخمی ہویا تے شہزادی دا محسن شہید ہو گئے میں اے بھی نہیں آج دی مجلس پڑھدا اے ساریاں روایات شیعہ سنیاں لکھیاں میں بچہ تے نہیں نا میں اے بھی نہیں پڑھدا جو زہرا نو اپنے گھارچ بے کے کسے رومن بھی نہیں دیتا سن دیو جی میں گناہ سمجھنا وقت نو ضائع کرنا 17 بندے آئے 2 منٹ بیٹھو صرف 17 بندے آئے محمد دی دھینو آکھ رووے نہ امیر مومنین فرمایا ہاں تسی پہ آکھ دیو میں کٹھے ہوئے پکھی نو آکھاں تو تڑپنا آئے بہرحال میں تھوڑا حکم دینا زہرانو دربار دا لکھیا ہویا جڑے بلے لے کے امیر مومنین قریب آئے نا تے فرمایا بابا حسن تے حسین دا کیا مسلمانہ دا کوئی اور حکم آئے فرمایا آپ پڑھ لے نانے دے بابے دے دوست پہ آدھے نہیں نہ رویا کر مٹی تے بیٹھی ہوئی آئی امیر مومنین دے پیر پکڑ کیا دیئے حسین دی ماں سمجھ کے میری رعایت نہ کری تو کائنات دا عادل امام ہے تو میں نو آپ ڈسا میں کدی اچھا روئی ہوں فرمایا یا علی جے نہیں رومن دین دیتے میرے رومن دا کوئی انتظام کر دے سرکار جعفر زمان لکھیا ہے محقق اعظم سرکار جعفر زمان لکھیا ہے مدینے دے بارو ہاشمیاں دی اپنی جاگیر آئی جنت البقی آج تے ظالمہ نام و نشان
اوتھے امیر مومنین نے مدینے دے بارے جنت البقیع دے قریب بی بی پاک دے رومن واسطے، اس نو میں انج پڑھدا ہونا روایت نو، بی بی پاک دے رومن واسطے ککھاں دی کچی کلی بنا دی۔ کون بندہ ہووے انسان تے پھر اس نو سٹ نہ لگے جے انسان ہووے، تے جے انسان دی شکل سور ہووے تے پھر اس نو کے پتہ چلنا ہے صبح ہووے آ حسن تے حسین دوہاں پتران انگل نہ لاوے آ سارا دن اس بیت الحزن اچ بہ کے رووے ہا، جڑے ویلے ڈیگر ہووے آ تے پتران دے نال گھر آ کے مٹی تے چپ کر کے بہ گئے۔ دیندارو اے حالات ہیں محمد دے بعد محمد دی کلی دھی دے نبی پتہ نہیں کدہ کلمہ پڑھے، پتہ نہیں تیرا تعلق کدے نال ہے۔ اے حالات ہیں شہزادی پاک دے۔ پڑھو کتاباں، اٹھاؤ کتاباں، ساریاں کتاباں نہیں اپنی کتاباں اٹھاؤ۔ اج چند دن نہ گزرے تے مسلمانوں بیت الحزن بھی جلا چھوڑے آگے راج۔ پھر مدینے دے باروں چوئی صاحب مالک تھوڑی عزتہ سلامت رکھے، مدینے دے باروں ایک شمون نامی یہودی دا باغ ہا، بیت الحزن گرامن دے بعد جلامن دے بعد ایک دن امیر مومنین پاک اس شمون نامی یہودی دے کول آئے تے فرمایا میں نے پتہ ہے ان محمد دی دھی نے زیادہ دیر زندہ نہیں رہا، اپنے باغ دا کونا چند دن واسطے میں نے دے چاہ، جتنی دیر تیرے باغ اچ بہ کے ماں حسن تے حسین دی روسی میں تیرے باغ اچ کوئی کام کار کر لیا کر سے، مقدی ہے میری آج دی نوکری قبول فرمے سو۔ ایک لفظ میرا کائنات دی قیمت تو اوکھ ہے، وعدے جے سن رہے ہوتے پڑھو کتاباں، یہودی ہا لیکن غیرت مند ہا۔ امیر مومنین دے پیران تے ہاتھ لا کیا دا یا علی اتنی جھکیاں گالی نہ کر، تو باغ دا کونا پہ آکھنا ہے تیرا حکم ہووے تے میں سارا باغ محمد دی دھی نو لکھ دیا۔ بس کچھ دن شہزادی دے باب پاک دے بعد انج گزر گئے، زیادہ تے زندہ ہی نہیں رہی۔ جدہ محمد جیا سردار بابا ٹر گیا ہوئے وہ زیادہ دیر زندہ رہن دی۔ ترے جمادی ثانی دا دن اجے نہیں چڑھیا، 95 دن زندہ رہی ہے نا، یہ میں گھر ترے جمادی ثانی دا دن اجے نہیں چڑھیا۔ امیر مومنین مسجد چو حرم سرا دے پاسے تشریف لے آ رہے نے، گھر دے پاسے دروازے تے فضا دسیا ہے بابا حسن تے حسین دا آج گھر دے سارے کامکار رسول دی دھی نے اپنے ہتھاں نال کیتے۔ ترکھے قدمہ میری ساری مجلس ہے جی تے میری ساری زندگی دی کمائی تے میرے کولے بہت بڑا اساسہ ہے، اے میرے کولے اساسہ ہے جڑا میں جناب دی بارگاہ وچ پیش کرن لگا۔ جڑے ویلے وارث تے قدمہ دی آہٹ سنی ہے نا شہزادی پاک نے، قدم اندر آیا اوکھی سوکھی مٹی تو اٹھی ہے، زخمی دھی محمد دی وارث نو کرسی تے بٹھا کے آپ روندی روندی مٹی تے بہ گئی ہے۔ ملکوال آلے ہوں سر چامنا ہے، کام کیڑا کیتا ہے، سر تو چادر لہا کے امیر مومنین دی نالین صاف کرنی شروع۔ یہ بڑا پاک مذہب اہل بیت کی کیتا ہے جی بولو؟ امیر مومنین پاک دی نالین پاک صاف کرنا شروع کی تھی۔
پوچھا میرے مومنین پاک نے زہرا میں نے فضا دسیا ہے آج گھر دے سارے کام کار تساں اپنے ہتھاں نال کیتے نے روندی ہوئی محمد دی دھیا دی ہاں یا علی بھاویں میرا ایک ہاتھ ہے نا ہائے ہائے اوکھیاں ہو کے میں کام سارے آپ کیتے ہیں پتران دے کپڑے دھوتے ہیں گھران دی صفائی کیتی ہے اپنے ہتھاں نال پتران دا کھانا پکایا ہے امیر مومنین پوچھا زہرا پھر میں کیا سمجھا تھوڑی طبیعت کچھ ٹھیک ہے نہیں یا علی اج رات میں نے بابا پاک خواب وچ ملے میرا متھا چمکیا دن ہن کوئی جیون جوگی رہ گئی یا علی میرے دکھ مک گئے میریاں پریشانیاں مک گئیاں میرا بابا میری انتظار چے آج میں پیکے پیوینی ہوں لفظ جی میری ساری زندگی دی کمائی میں کوک کے آکھ رہا میری ساری زندگی دی کمائی ہے میں اس نو اساسا سمجھنا دی محمد دی امیر مومنین دے پیر پکڑ کے آدھئے بابا حسن تے حسین دا آج میں پیکے پیوینی ہوں زندگی وچ اگر کوئی خدمت کمی رہ گئی ہوئے تے پتران دا صدقہ میں نو معاف کر جائے بیٹھے ہو میں بسم اللہ کر رہا ہوں فرمایا زہرا نہیں زہرا تے کمی دا سوال ہی پیدا نہیں ہو سکتا امیر پیو تے امیر ماں دی دھی ہمیں میرے گھر چاہ کے بڑی غربت ویکھیا اپنے بابے نو میری غربت دی شکایت نہ کری 35 دنوں دی تاریخ یہ بھی میرے لفظ نہیں قبلہ کعبہ دے لفظ ہیں فرمیندے آئے ساری 35 دنوں دی تاریخ اس لفظ چ بندے دھی محمد دی دے پاسے دیکھ کے امیر مومنین فرمیندے نے میرے گھر چ بڑیاں تکلیفاں ویکھیاں نہیں پیو نو میری غربت دی شکایت نہ کری میری طرفوں جا کے نبیوں دے سردار نو آکھیں تیرے حکم دے تحت ویڑے دی مٹی نپ کے بیٹھا رہی ہے ورنہ کہن دی جرت آئی کوئی میرے دروازے تے آ کے اچھا بولے سمجھ آندی ہے نوجوانوں بس اتنی حیاج دی نوکری یہ دروازے تے آ کے بولن والے میں نو جان دے آئے میں انہاں نو جاننا میں تے تیرے پیو دے حکم دی تعمیل کی آئے کافی ساریاں وسیعتاں ہیں بی بی پاک دیاں کتاباں بھریاں پڑھیاں یہ آج دی نسل بڑی پڑھی لکھی نسل ہے یہ سارے تمہیں زیادہ جان دیئے میں ساری چھڑے نہ میرے جنازے تے اونا من جنہ میرے پیو دا جنازہ نہیں پڑھیا فضا دی معاونت چ میں نے غسل آپ دیوی کوشش کریں جدو فضا غسل پہ دیندی ہوئے تے میریاں دھیاں کول نہ ہو اوئے ہوئے بس جس نو سمجھ آگی میں تے پہلے آکھیا میں گزر جانا میں ہر لفظ تے نہیں رکنا یہ ایڈا اوکھا سبجیکٹ ہے اس ہر لفظ دی وضاحت نہیں ہو سکتی کوشش کرے میریاں دھیاں غسل دے ویلے کول نہ ہون کولو والا لیاؤں چوکھی زخمی آئی محمد دی دی اے وصیت میں پڑھ کے تے اجازت لین لگا فرمایا میرا جنازہ رات ویلے چالو میں نے دفن کرن دے بعد میری قبر تو گھر جلدی واپس نہ او جڑا مولا امیر مومنین ساری رات بے کے قرآن پڑھتے ہیں کہ وصیت ہے یہ محمد دی پاک دھی دی فضا جی رسول اللہ دی جدوں دی میرے گھر آئی ہے میں ایک دن میں تین نوکرانی نہیں سمجھیا
میں تینوں بھین سڑدی رہی ہاں آج میں ٹری وینی ہاں میری نکی نکی اولاد شریف او ہوندے نے جڑے کانڈ سجھانن بازاراں تے درباراں چ میریاں دھیاں دا بڑا خیال کریں سن رہے ہو کون احسان لہا سکتا ہے ماں دے ایک لمحے دا لہایا جا سکتا ہے فضا دے پاسے دیکھ کے تے امیر مومنین پاک دے پاسے دیکھ کے دی پتہ ہے میں آج کھانا آپ کیوں پکایا میں نے پتہ ہے جیسے گھارے چ موت ہو جاوے نا وارث غسل کفن دے انتظام وچ مصروف ہو ویندے فضا میری نکی نکی اولاد ہے کھانا میں اس واسطے پتران دا پکا کے چلیاں متے حسن تے حسین بھکھے تے پیاسے نہ رہ ماں ہے نا ماں جس دی مثالی اللہ دی کائنات چھوڑ کوئی نہیں گھروں جتی چم کے چل جایا کرو ماں دی نوجوانوں پھر پچھتان دے راسو ساری زندگی پھر ویلا ہاتھ نہیں آمنا جڑا ماں دا احترام نہ کرے سی وہ اپنے آپنوں شیعہ نہ سدوا لے فضا کھانا چاہ پانی چاہ تے باہر والے دروازے تے ون کھلو تے میرے پترانو آگ نانے دی قبر تے جا کے میری صحت دی دعا فرماویں میرے بزرگوں غرضے آئی پتر میں نو ٹردہ نہ ویک نانے دی قبر تے آئے بیٹھے حسن تے حسین سرا تو امام لہا کے حسن دی آواز پیان دی نانا دسن آیا ساری ماں بیمار ملک والا لیاؤ 5 واری وین کیتا میرے مولا حسن نے قبر چو کوئی آواز نہیں آیا جڑ ویلے 5ویں وار بھی کوئی آواز نہیں آیا میرا نکا مولا اگے واد کے نانے دی قبر تے لیٹ گیا ہے نانے دی قبر نو چم کے میرے مولا حسین دا وین آیا نانا سنیا نیوی ساری ماں بیمار نبی قبری تڑپیا ہے اچھا وینا ہے وال وجہ ماں مر گئی تیریاں نسلہ بعد ہوئے ایڈا سوڑا وال وجہ اجڑ گئے وال وجہ یتیم ہو گئے آیا میں صدقے ہوا آخری لفظ امام میں بھول گئے نا حسن تے حسین تڑپ دے ہوئے پچھلے پیران تے دروازے تے آئے نے انہوں فضا روکیا ہے اگے اگے حسن نال نال حسین اور روندہ ہویا میرا مولا حسن فضا دے قریب آگیا دے اما فضا ساری ماں کتھے فضا دی آواز آئی ہے بسم اللہ کرا پہلے کھانا کھاؤ پھر پانی پیو پھر ماں نو ملو ایتھے بھی حسن چپ کر گیا ہے لیکن دیوار نال متھا لا کے میرے مولا حسین دا اچھا وین آیا اما فضا میں نو سجان میں کربلا دا غریب پردے نہ پا سانو نانے دسیا ہے ساری ماں مر گئی ہے اللہ ماں نوئے اولاد دا کوئی دکھ نہ ویکھو ایڈی سونی مکان آخری لفظ کوشش پیا کرے نا جلدی کرا غسل ملیا کفن بھی مل گیا آخری لفظ ہے جی میت تیار ہویا آخری دیدار واسطے کنیزہ آئیاں دھیاں ملیاں پتر ملے ہوئے ہوئے کوئی سمجھ سی میں کے پہ آکھنا
کتنے پتر ہیں بی بی دے؟ بولو بولو میرے نال، کتنے ہیں؟ ایک تے مسلمانہ جولی وچ مارے ہے نا، باقی دو، ایک دا نام حسن ہے، دوجہ دا نام حسین۔ میں کیا پتر ملے؟ پوچھو میرے کو زیغم عباس اتنی جلدی کیوں کر گیا ہے؟ دو میں ملے نہیں میرے قبلہ، ایک ملیا ایک مٹی تے بیٹھا روندہ رہے۔ جڑ ویلے علی میت چاون لگے نے حسین دے پاسے دے کیا دن ماں نو مل، مٹی تے ہاتھ مار کیا دن ناو بابا میں ماں نو کوئی نہیں ملنا۔ علی میت چھوڑ دیتا زہرا دا، قریبا کیا دن ان کیوں پیاد ہے میں ماں نو نہیں ملنا۔ آواز ہے بابا ملنا تا ہے لیکن اتنی دیر نہیں ملنا جتنی دیر ماں بھلاوے نا۔ کالو آلہ لیا کھول گئے بند کفن دے یک دم، ایوے لکھیا ہے علماء وہ تو ایک واری پیا آدھا ہے تے کو 100 واری گل۔ آئے ہائے اوپر خیال کری جڑا وچ کربل دے او میں لاش تیری دیا او تو بھی باواں کھول کے آکھی بچنا تے کو آمڑی گل۔ اماں میں کیویں ملسا میری لاش ایک جات نہ ہو سی، او میرا بند بند ترٹا ہویا ہو سی، آدھے میں نو گال اللہ میں کربلا دا مسافر